تے دسن لگا رب دی رحمت صبر کرم دی وجہ تو کیویں لبدی ہے گل سنیا دے ذرا دھیان کریا جے اللہ پاک نے کی فرمایا فرمایا والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین الذین اذا اصابتهم مصیبت قالوا انا للہ و انا الیہ راجعون اور یا ویکھنا ذرا اللہ پاک نے کی فرمایا فرمایا اسی ازما کے وینیا اسی ازمائشاں چے پا کے وینیا اسی دکھاں چے پا کے وینیا اسی دے پتر کھو کے وینیا اسی دے ماپیاں دیاں جدائیاں پا کے وینیا اسی دے مال چے نقصان کر کے وینیا اسی دے رزق چے کمیاں کر کے وینیا اسی دے مال و متاع کھو کے وینیا اللہ لینو ازما کے وینیا کدی دے تے بھوک پیج کے وینیا اور کدی نو خوف نہ کر کے وینیا اے کردا کی ہے اللہ دی جڑا صبر کردا او دے واسطے کی ہے فرمایا وبشر الصابرین فرمایا خوش خبریاں نے صبر کرن والیاں واسطے اور خوش خبریاں نے صبر کرن والیاں واسطے اگے گل سننا ذرا صابر لوکاں دا تذکرہ صابر لوگاں دے بارے اللہ پاک نے کی اعلان کیتا ہے فرمایا الذین اذا اصابتهم مصیبت فرمایا او لوگ جڑے جنہاں تے مصیبت آ جائے پریشانی آ جائے تے اپنی زبان چواندے نے انا للہ و انا الیہ راجعون اپنی زبان چو انا للہ پڑھ دینے اپنی زبان چو آن دینے سی اللہ واسطے ہاں اے سارا کچھ اللہ واسطے میں اساں دے والی لوٹ کے جانا ہے اپنی زبان چو ایک گل کہہ دینے اللہ اللہ صبر کرنے والے ہو اور مبارکہ لے جو رب رحمان دیا مبارکہ لے جو فرمایا اولائکا علیہم صلوات من ربہم ورحمت وَأُولَئِكَ هُمُ الْمُهْتَدُونَ اللہ فرماتے نے گل سنیا جے غور کریا جے فرمایا اے ہوئی لوگ نے جنہ تے اسی اپنی مہربانی کرنے اے ہوئی لوگ نے جنہ تے اسی اپنی رحمتاں دا نزول کرنے اگے سننا ذرا او صابرو گل سنیا دے وَأُولَئِكَ هُمُ الْمُهْتَدُونَ فرمایا اے ہوئی لوگ نے جڑے ہدایت پا گئے نے اے لوگ نے جڑے ہدایت یافتہ نے او صبر کرنے والے دی گل ہو رہی ہے آنا قرآن دا تذکرہ سنے آئی اور میں تینوں اپنے مرشد پاک والے جا میرے تیرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام نے فرمایا مومن بندے تے جدوں کو پریشانی ہوندی ہے نا مومن بندے تے جدوں کو بیماری ہوندی ہے نا اور مومن بندے تے جدوں کو دکھ ہوندا ہے جدوں کو مصیبت ہوندی ہے اور مومن بندے نو کو کنڈا وی چوبدا ہے اور کو نکی جی سی وی کردا ہے تے میرے آقا فرماندے نے اللہ پاک او دے گناہ ایویں معاف کر دے اور جویں درخت نالو سکے پتے چڑھ جاندے نے اللہ پاک دے گناہ میں معاف کر دیندا ہے جیڑا بندہ تکلیف تے صبر کردا ہے اور لوکو جیڑا بندہ تکلیف تے صبر بن جاندا ہے دکھ تے جیڑا بندہ صبر بن جاندا ہے آنا صبر دیاں بڑیاں قسماں نے میں تینوں چند قسماں دساں اور صبر کریا کر جدوں کسے پیارے دی جدائی پہ جائے کوئی تیرا باپ فوت ہو جائے تیری ماں تینوں چھڑ جائے تیرا جوان پتر تیرے تو جدا ہو جائے صبر کر جایا کرنا آنا میں نو یاد آیا اور کتے حسن والا رب دا پیارا یوسف یاد آیا آئے ہو یوسف
یوسف یوسف اللہ دا پیارا یوسف حضرت یوسف علیہ السلام بچپن عمرے تے باپ یعقوب نبی باپ بھی نبی تے بیٹا بھی نبی باپ بھی پیغمبر تے بیٹا بھی پیغمبر گل سنیا جے ذرا اور لوگوں چدائیاں پین لگیاں نے تے رب دے انعام ویکھنا ایک گل ہور بھی سننا ماپیاں نو پترا دی جدائی پوے تے بڑا اوکھا کم ہوندا ہے برداشت کرنا اللہ حضرت یعقوب علیہ السلام اپنے بیٹے نو میں مختصر اشارے دے کے جانا چاہنا اپنے بیٹے نو اپنے دوسرے مترے بیٹے جڑے اے دے مترے ویر سن جڑے حضرت یوسف علیہ السلام دے 12 بھرا نے اللہ انہاں دے نال ڈوریا انہاں جا کے کنویں چ سڑ دتا حضرت یوسف کنویں چ ڈگ پئے کڑتا لایا لا کے کسے پیڑیے نو ذبح کر کے خون لایا لیا کے حضرت یعقوب نو دے دیتا حضرت یعقوب آندے نے فصبر جمیل میں تے بہت بڑا صبر کرانگا میں نو لگ دیا کہ تساں کو زیادتیاں کیتیاں نے آنا ایک صبر اے ہو گیا جڑا اپنے پیاریاں دی جدائی تے کیتا جاندہ ہے دے رب نے جنت تے نام رکھیا اگے چل کے میں تینوں دس دا جاواں سنی ذرا ہن دوسرا صبر کیڑا جڑے ویلے تینوں گناہ دی دعوت ملے تم موبائل پھڑیا ہوے اے وی تے گناہ دی دعوت دیندا نا اور تو چون چ کھڑا ہوے تے سامنے عورتاں لگ دیاں ہن شیطان تینوں گناہ دی دعوت دے گا جڑے ویلے گناہ دی دعوت ملے تے صبر کر جا جڑے ویلے گناہ بدکاری زنان دی اے جناب والا شیطان ہر ویلے ہی دعوت دیندا رہندا ہے اوے آ بڑا مزہ ہی جھوٹ بولن وچ آ جا اودوں صبر کرنا تیرے صبر دا اودوں پتہ لگنا ہے کیونکہ ایک پاسے تم مال ویچنا ہوئے ایک پاسے تم مال فروخت کرنا ہوئے شیطان آکھے گا اوے جھوٹ بول کے نو مال ویچ دے اینے پیسے لب دینے پر تینوں اور کی چاہیے تیرے صبر دا ایتھے پتہ لگنا ہے کیونکہ تینوں گناہ دی دعوت مل دی ہے بھئی اور شیطان ہر ویلے جتن کردا ہے کہ تینوں گناہ دی دعوت دیندا رہے جڑے ویلے گناہ دی دعوت ملے تے صبر کرنا کیویں کرنا ہی اور کیویں صبر کرنا ہی جویں رب دے پیارے یوسف نے کیتا ہے جویں رب دے پیارے یوسف نے صبر کیتا ہے حضرت یوسف انج محلات نے کھڑکیاں بند نے دروازے بند نے کوئی ویکھن والا کوئی نہیں کوئی اندر آن والا کوئی نہیں کوئی باہر جان والا کوئی نہیں اور صرف یوسف تے نال زلیخا ہے تے زلیخا دیئے وے یوسف میرے وال تک تے سینا میرے وال ویکتے سینا ایک بارا میرے حسن تے نظرہ ماتے سینا یوسف جوانیاں مان دے پیا رب دا نبی زلیخا نے دعوتہ دی دیا آندی ہے ہائی تالک میرے وال ویکتے سی میرے وال تکتے سینا حضرت یوسف کی آندے نے بی بی اے آندی ہے زلیخا آندی ہے وے یوسف ایتھے کیڑا کو ویکھن والا ہے ایتھے کیڑا کو تکن والا ہے وے یوسف میرے وال ویکتے سینا حضرت یوسف آندے نے زلیخا جتے کوئی نہ ویندا ہوئے رحمان ہوتے بھی ویندا ہے اور جتے کوئی نہ تکدا ہوئے کائنات چے کوئی ایسی تھا کوئی نہیں جتے رب نہ ویندا ہوئے حضرت یوسف آندے نے بی بی کالا معاذ اللہ میں اللہ دی پناہ طلب کرنا وا حضرت یوسف اس موقع تے صبر کر گئے جدوں گناہ دی دعوت مل دی ہے بھئی لوکاں دے اندر مشہوریاں ہو گئیاں گل مختصر مشہوریاں ہو گئیاں وقت دے حکمران نال پیڑ پہ گیا اینا جناب والا حضرت یوسف علیہ السلام نو جیلہ چے سڑ دیتا میرے یوسف نے صبر کیتا صبر کر کے ایتے جناب قید نو برداشت کر لیا ویکھنا اللہ پاک نے صبر دا کی اجر ادا کیتا حضرت یوسف قید دیا مشقتاں جیل دیا مشقتاں برداشت کر دے رہنے ایک ویلا ویرا ساوی آیا اللہ پاک نے یوسف دے صبر دا اجر عطا کیتا میرے مالک نے جیل چوں کڈیا ہے جیل چوں کڈ کے تے سیدھا مصر دا تخت عطا کر چھڈیا ہے اولیاء کہہ رہے سبحان اللہ سیدھا جیلو کڈیا تے کی دیتا ہے تخت دیتا ہے نتیجہ کدھا ہے
صبر کرن دی وجہ تو صبر کریا کر یار صبر کریا کر اور صبر دا دامن تھام لینا اللہ تیرا دامن تھام لے گا اور صبر دا دامن پھڑ لینا اللہ پاک تینوں پھڑ لے گا کتے بھی تینوں ذلیل نہیں ہون دے گا صبر کریا کر یار صبر کریا کرنا اللہ اللہ گل سنیا جے ذرا غور کریا جے تکیا جے میرے وال ذرا اللہ اللہ گل سنو نا یار جڑے ویلے آ ویکھنا مینوں میں ایک ہور تینوں صبر وال لے چلاں جڑے ویلے جوان پتر فوت ہو جائے جڑے ویلے اولاد فوت ہو جائے اس ویلے صبر کرنا ہی میرے اللہ فرماندے نے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ تو روایت ہے فرمایا جس بندے دا کو پیارا فوت ہو جائے کو رخصت ہو جائے دنیا تو ٹر جائے جڑا بندہ صبر کر دے جڑا اپنا سینہ چاک نہیں کردا رب دے گلے تے شکوے نہیں کردا رب دیاں جناب والا نام فرمانیاں نہیں کردا بے صبریاں نہیں کردا آسمان تو آواز ہوندی ہے صبر کرن والیا گل سن میں تیرے واسطے اجر رکھیا ہے اجر بھی کی اللہ فرماندے نے جنت دے علاوہ میرے کول اجر ہی کوئی نہیں اور تیرے واسطے جنت تو علاوہ میرے کو اجر تیرا صبر ہی اتنا بڑا ہے اور تیرا صبر ہی اتنا بڑا ہے آنا گل سننا ذرا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا دا دور ہے ایک جناب والا میرے نبی دی صحابیہ حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہا اور تو بیبیوں ماں پہنوں گل سنیا جے تسی بھی سن کے لے جونا بیبیوں ماں پہ فوتوں اے نہیں آکھنا اللہ تینو ساڑھا ہی کر لبا سی اے نہیں آکھنا اللہ تو سانو یہ دیکھ اینو ساڑھے کو لوئی کھونا سی اللہ تینو اور کوئی گھر نہیں سی لبا رب دی نا شکری والے کلمات نہیں کہنے رب نو نراز نہیں کرنا اور کسے مرے نال مریاتے نہیں نہ جاندہ کسے موئے نال مویاتے نہیں نہ جاندہ صبر کرنا ہے صبر کرنا ہے صبر کرنا ہے صبر دا دامن پھڑ لینا ہے میرے نبی نے فرمایا تیرا بندہ موکھے ویلے کوئی فوت ہو جائے اپنا آپ چاک کر دیں دے سینہ پٹ دے وال کھول لیں دے میرے آقا فرمان دے ساڑھے وچوں ہی نہیں اور لیسا مننا فرمایا ساڑھے وچوں نہیں اللہ اللہ گل سنیا جے ذرا غور کرے آجے ادھر ویکھنا ذرا حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہا اس بی بی دا صبر کمال صبر یار جہان دے سارے صبرانو اس بی بی دے صبر کو مار دے ماں کیویں دا صبر کر کے بخایا ہے اللہ پاک نے اینا دے خامن دا نام حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ ہوئے حضرت ابو طلحہ تے ام سلیم میں جوڑا عظیم جوڑا ابو طلحہ گیا ہویا ہے مزدوریاں کرن گیا ہے تے آیا شام دا ٹائم ہے اینا دے اون تو پہلے اے جناب والا اے کاروے جائے نے تے پتر بیمار بھی آئے بیٹا بھی ہوئے جیڑا رب کولو منگ کے لے آئے جیڑا بیٹا رب کولو ترلے کر کے لے آئے آج جو بیمار ہو گیا ایک دن بیماری چے مبتلا دوسرا دن لگیا بیماری چے مبتلا تیسرا دن لگیا بیماری چے مبتلا چوتھا دن آیا تے اے جے کر نہیں آئے تے آسمان تو پیغام آ گئے اس بچے دی روح قبض کرن واسطے آسمان تو ملک الموت آ گیا روح نو قبض کر لیا لوگو سنانا بڑا آسان ہے جنہ دے بچے ٹر جان جدائیاں دے جان اے تے انہاں نو پتہ ہوندا دکھ کی ہوندا میں نو ایتھے جماعت دا ہیرا یاد ہوندا پیا میرا شیر میری جماعت دا جانشین حضرت مولانا قاری محمد حنیف ربانی حافظہ اللہ تعالی اللہ اس مرد کلندر دیاں حفاظتہ فرمائے مولانا قاری حنیف یار کمال صبر پایا اس شخص نے خدا دی قسم ہے کمال صبر پایا پچھلے جنوں تسی جان دے جوان بیٹا ایکسیڈنٹ چ فوت ہو گیا اور گھر وچ شادی دیاں تیاریاں ہوندیاں نے پیاں گھر وچ چھت نو سلنگ ہوندی ہے پئی کارڈ چھپ گئے لوکو ولیمے تے آیا جے کھانا کھایا جے تیاریاں ہو گئیاں ٹائم لنگیا ویلا گزریا پتر گھروں نکلیا ایکسیڈنٹ ہویا مرید کے پتر دا لاشا
گھر آ گیا لاشا گھر آ گیا اوے او ماں جنہیں اپنے ہتھاں نال ٹورے ہے کتے تیاریاں کردیاں ٹورے ہے کتے آندی ہوئے گی پترا جلدی آویں میں تیرے انتظار چ رواں گی ہائے انتظار تے کردی سی پئی پر پتر مویا گھر آیا ہے پتر دی میت گھر آئی اس بی بی دا حوصلہ تے ویکھنا اوے اس صفی الرحمان دے باپ دا حوصلہ تے ویکھنا جدی شادی دی تیاری ہوئے انہیں ممبر تے بیٹھ کے آکھیا لوکو دکھ تے بہت بڑا ہے جوان پتر نے لک ٹوٹ جاندے ماپیاں دا کمر دوری ہو جاندی ہے پتر تے بیمار ہو جائے ایکسیڈنٹ ہو جائے تے ماپے پریشان ہو جاندے نے تے جس ماپیاں دا پتر موت دے شکنجیاں چ پھڑیا جاوے اس انہاں ماپیاں دا کی بندا ہے اللہ اللہ ممبر تے بیٹھ کے کاموں کی کہن لگے آندے نے لوکو دکھ تے بہت بڑا ہے پر میں اپنے مالک نو یہ آکھیا انما اشکو بسی و حزنی اللہ اللہ میں صبر کرنا میرا غم تیرے واسطے میرا صبر تیرے واسطے تے فرمان لگے آندے نے صفی الرحمان دی ماں نے اپنے منہ چو ایک لفظ بھی ایسا نہیں ہوں کڑیا جتے نہ رب دی نافرمانی ہو سکے عظیم مثال ہے صفی الرحمان دیاں کنیاں پہنا سن کنیاں مشیرہ سن انہاں اپنی زبان جو کوئی لفظ ایسا نہیں کڑیا تے میں تو تک سنے ہیں لوگوں میں تو تک سنے ہیں میرے فیملی تعلقات بھی سن اللہ اللہ مولانا حنیف ربانی جدوں بیٹے دا لاشا انج باروں خبر ملی اپنے گھر وچ آئے جدوں پتہ لگا سارا پنڈ کٹھا ہویا ہے کاموں کی چرولا پہ گیا ہے مولانا حنیف ربانی اپنے گھر آئے ہاستا واسطہ گھر چھڑ کے گئے سن جدوں گھر آئے تے ویکھیا دنیا کٹھی ہوئی ہے او دنیا جیڑی پتر دی شادی تے کٹھی ہونی سی آج جناب والا صفی الرحمان شہید ہو کے گھر آیا ہے اینڈ اپنے گھر وچ قدم پایا تے سامنے صفی الرحمان دی میت پئی ہے مینوں دسن والے دسیا تے میں آپ بھی رو پیا اینج کر کے جدوں جوان پتر دے لاشے تے نظراں پیاں ربانی صاحب نے اپنے منہ تے انج ہاتھ رکھ لیا کتے میری زبان چوں کوئی ایسا کلمہ نہ نکلے جڑا رب نو ناراض کر جاوے تو کتے بڑا ہے لیکن لوگوں سارے جسم تے کنٹرول ہو سکدا ہے اکھاں تے کنٹرول نہیں ہو سکدا میرے نبی نے فرمایا اکھاں دے آنسو رب دی رحمت ہویا کر دینے او مولانا حنیف ربانی اللہ پاک نے صبر دیتا یار کمال صبر کر کے بکھایا ادھر حضرت ام سلیم بیٹا فوت ہو گیا رات دا ٹائم ہویا خامد ابو طلحہ گھر آیا رات دا ٹائم ہے خامد گھر آیا تے خامد نے ہوندے پوچھا میرے لالے دا کی حال ہے میرے پتر دا کی حال ہے تے حضرت ام سلیم آندیاں نے حضرت ام سلیم آندیاں نے پتر اگے نالو آرام وچ پتر اگے نالو سوکھا تندرست ہے اللہ اللہ یار اس بی بی دے حوصلے نو میں سلام پیش کرنا اس صحابیہ دے حوصلے صبر نو سلام پیش کرنا وا گل سنیا دے ذرا اللہ اللہ تے رات دا ٹائم ہویا کھانا بھی دتا خدمت بھی کیتی زوجیت دے حق بھی ادا کیتے سے ام سلیم صحابیہ نے دن چڑھیا ساری رات لوگ کو لنگ گئی تے پتر دا لاشا گھر پیا ہویا تے تہجد دا ٹائم ہویا خامد نے اٹھ کے غسل کیتا تے جان لگا مسجد نبوی وال تے ام سلیم نے راواں ڈک لیاں رستے روک لے آندی ہے میرے سر دے تاج مینوں ایک گل تے دس جاؤ نا کیویں اونے آنسو روکے ہون گے کیویں اونے اپنا صبر تے کنٹرول کیتا ہوئے گا کیویں اپنی زبان تے ساری رات کنٹرول کیتا ہے اپنے خامد نو دکھ نہیں ہون دیتا بی بیو خامداں دیاں قدرہ کریا کرو قدر کریا کرو دکھ پریشانی نہ دیا کرو اللہ اللہ بی بی حضرت ام سلیم نے رات ڈک لیا اندھیرا چھایا ہویا ہے آندیاں نے میرے سر دے تاج جی میں نو ایک گل تے دسو نا ہاں پوچھنا کی پوچھنا چاہنی ہے
اے تے دسو نا جے کسے نے امانت دتی ہووے او امانت واپس منگے تے کیا اونوں واپس دینی چاہیے کہ نہیں دینی چاہیے؟ کمال انداز ہے یار، اے اونوں واپس کرنی چاہیے کہ نہیں؟ ابو طلحہ نے ہاں ضرور کرنی چاہیے، نبی پاک دا حکم ہے امانت تے خیانت نہیں کرنی چاہیے۔ تے ام سلیم آندیاں نے اے میرے سر تے تاج جی، پھر جیڑی امانت رحمان نے دتی سی اور امانت رحمان واپس لے گیا ہے، امانتوں نے اپنے کول بلا لئی، جڑا پتر سی اج فوت ہو گیا ہے، کل دا وفات پا چکیا ہے۔ تے ابو طلحہ دیاں آئی نکل گئیاں، اکھاں چوں آنسو نکل آئے، آندے نہیں ام سلیم ساری رات لگ گئی ہے، میں نیند کے سوندا رہا، تو مینوں دسیا کیوں نہیں کہ میرا پتر فوت ہو گیا ہے، میرے دل دا ٹکڑا فوت ہو گیا، تو مینوں دسیا کیوں نہیں؟ آندیاں نے میں سوچیا تسی تھکے ٹٹے آئے ہو، میں تانوں ضرور پریشان کرنا ہے، جدی امانت سی او تے لے ہی گیا ہے، میں صبر تو کم لیا۔ اس میرے نبی دے پروانے نے ابو طلحہ نے انج انگلی نہ لایا، اپنی بیوی ام سلیم نو انج انگلی نہ پھڑ کے لا کے تے میرے محمد مصطفیٰ کو لے کے آ گئے۔ اللہ اللہ فجر پڑی تے بعد چوں ام سلیم نو نہ لیا تے میرے مرشد پاک کو لا گئے، آقا جی اے معاملہ ہویا ہے، جس بی بی نے صبر کیتا ہے ساری رات لگ گئی ہے، مینوں دسیا تک نہیں، تے میرے آقا فرماندے نے کمال صبر اس بی بی دا، کمال حوصلہ اس بی بی دا۔ میرے آقا فرماندے نے جاؤ اللہ پاک تہاڈی اس گزری رات چ خیر پا دے، برکت پا دے۔ میرے آقا نے دعا کر دیتی لوگو، دعا کر دیتی۔ مفسرین نے لکھیا اس حدیث دا راوی بیان کردے آندا اس بی بی ام سلیم نو تڑپی جنوں رب زبان دیتی ہے، صرف تیرے کو سبحان اللہ ضرور لینی چاہواں گا، گل سننا، میرے نبی نے دعا کی تھی، اس بی بی نے صبر کر کے دکھایا، اللہ پاک نے 9 پتر عطا کیتے، 9 دے 9 حافظ قرآن بنا چھٹے۔ ہائے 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 نتیجہ گادا اوے صبر کیتے، صبر کر کے بکھایا کدے واسطے؟ رب رحمان واسطے صبر کیتا ہے، اللہ پاک نے اجر دیتا ہے۔ اس واسطے میں کہاں گا یار صبر کریا کر، کیونکہ او مالک کسے دا صبر ضائع نہیں کردا، او مالک کسے دا صبر ضائع نہیں جان دیندا۔ ویکھ لے میرے نبی دی پوری زندگی بھری پئی ہے صبر نال، یار کیڑا دکھ ہے جڑا میرے تیرے نبی نو نہیں پہنچایا گیا، کیڑا او صدمہ جڑا تیرے میرے مرشد پاک نو نہیں آیا۔ ہائے مینوں یاد آیا اور لوگوں کو زیادتی کرے تے صبر کر جایا کرو، اللہ پاک تینوں بدلے لے کے دے گا۔ اللہ گل سننا، طائف دیاں وادیاں، لوگوں طائف دیاں وادیاں، میرے آقا طائف دیاں وادیاں چ گئے، حضرت ماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے سونیا اے تے دسو نا یوم احد جتھے تواڈے تے بڑا دکھ آیا، غم آیا، کیا او دے نالوں زیادہ بھی کتے دکھ آیا جے؟ کیا او دے نالوں زیادہ بھی کتے صدمہ آیا جے؟ میرے آقا فرماندے نے پیاری عائشہ مینوں طائف دیاں باتیاں نہیں بھول دیاں، مینوں طائف دے علاقے نہیں بھول دے۔ جدوں میں طائف دیاں علاقیاں چ طائف دے علاقیاں چ رب دا پیغام لے کے گیا، لا الہ الا اللہ دی دعوت لے کے گیا، ایک سردار کول گیا، دوسرے کول گیا، تیسرے کول گیا، انہاں مینوں میں نے مار دیتے، انہاں مینوں واپس لٹا دیتا۔ جڑے ویلے میں طائف چوں واپس آیا مایوس ہو گئے تے میرے آقا فرماندے نے انج میں سیویں پائی تے چلنا پیا، چلدیاں میرے آقا فرماندے نے نبی ایماناں نے طائف والیاں گنڈے لا دیتے، بدماش لا دیتے، پھر تیرے مرشد پاک دے پیچھے کرائے دے بدماش لائے، اے جناب پتھر مار دینے، میرے نبی نو پتھر مار دینے پہ حضرت زید نال نے، تے زید آندے نے میں ویکھیا آقا دی جُتی لو لوہان ہو گئی ہے، لو لوہان ہو گئی ہے، آقا زخمی ہو گئے، خون بہندا پیا۔ انج آسمان تو جبریل امین آیا تے آ کے آندا سونیا دسو نا ایک بار آرڈر تے کرو نا، فرشتہ
آیا کھلوتا ہے وہ آندا پیا مینوں حکم دیو میں دوواں پہاڑاں دے درمیان تے پیس کے انہاں نوں سرما بنا دیواں انہاں دا نام و نشان ہی مٹا دیواں دوسرا فرشتہ آیا آندا سونیا آرڈر تے کرو نا میں انہاں نوں زمین تو اٹھا کے درمیان چ لے جا کے انہاں نوں زمین تے سٹ دینا وا انہاں دا نشان ہی مٹ جائے گا انہاں دی نسل ہی مک جائے گی تے جان میرے نبی نے صبر کر کے فرمایا فرشتیوں میں رحمت بن کے آیا زحمت بن کے نہیں آیا میں دعاواں کرن والا بن کے آیا بد دعاواں دین والا نہیں بن کے آیا میرے آقا فرماندے نے فرمایا جبریل اے جبریل گل سننا میں رب کولوں دعا کرنا اللہ پاک اس نسل چوں انہاں طائب والیاں چوں کسے نہ کسے نو محمد دا غلام ضرور بنائے گا کسے نہ کسے نو محمد دا پیروکار ضرور بنائے گا میرے نبی نے لوگوں پتھر کھا کے تے بد دعاواں نہیں کیتیاں بلکہ صبر کر کے تے رب رحمان نو راضی کر چھڑے آئے قوم نو درس دے دیتا ہے لوگوں کو زیادتی کرے کو ظلم کرے صبر کرو صبر دا پھل اللہ پاک دے گا جنت دے گا میرا مالک دنیا چے عہدہ مقام بلند دے گا اللہ کو دعائے اللہ سانو ہر کام وچ صبر تو کم لین دی اللہ توفیق نصیب فرمائے اللہ سانو صبر دا دامن مضبوطی نال تھامن دی اللہ توفیق عطا فرمائے